جی، ست سری اکال دوستو، کی حال چال ساریاں دا؟ امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ او دوستو، حاضر ہو گئے آں جی اک واری فیر تہاڈے سامنے لے کے گوگے دی اک نویں ویڈیو۔ سو جی، گوگے دی ایہہ ویڈیو جی دا ٹائٹل ہیگا گوگا پسروری become a رکشے والا driver and Saleem Albela as a traveller۔ سو ایہہ رکشے چ ایہناں دی جگلبندی ہے جی، کوئی ہاسے والی ایہناں دی کوئی ویڈیو ہونی آ تے دیکھدے آں ایہہ چ کی گل بات کردے نیں۔ جیہڑے دوست اج ساڈے چینل تے پہلی واری آئے نیں، چینل سبسکرائب ضرور کر لیو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے آ جاؤ چلدے آں ویڈیو ول نوں، باقی گل بات کراں گے بعد چ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی، رکشہ بند کر لو بھائی، پٹرول بہت مہنگا۔ رکشہ خالی بھا جی؟ ہاں جی؟ رکشہ خالی ہے؟ تہانوں میں نہیں بیٹھا نظر آ رہیا؟ نہیں، دوروں نہیں سی نظر آ رہیا، میں اس لئی کہہ رہیا۔ خالی ہے بھا جی، سواری واسطے تے خالی آ، ویسے میں بیٹھا ہاں۔ حکم بھائی؟ سویر دا خالی لئی پھردا۔ کجھ ہوندیاں وچ، گھر دیاں چیزاں رکھ لئی دیاں تاکہ رکشہ بھریا بھریا تے لگے۔ تے سواری کتھے بہانی آ؟ بیڈ رکھ لاں پچھے؟ نہیں، صبح اللہ دا ناں لے کے نکلے آں، سواری بہندی آ، اتر جاندی آ، بھریا بھریا کداں لگے؟ تے چلو گے؟ ہاں جی بھائی، جانا۔ کتھے جانا جی تسیں؟ جانا ہی آ یار، کتے نہ کتے تے جاواں گے۔ ہیں؟ کتے نہ کتے تے جاواں گے۔ ایہہ کیہڑا نواں روٹ آ جی کوئی کتے نہ کتے والا؟ کتھے جانا جی؟ یادگار ویکھیا توں؟ ہاں جی، ویکھیا۔ اوہ تے میں وی ویکھیا، کتے ہور چلدے آں۔ ہاں جی۔ ہاں۔ نہیں، سٹاپ کیہڑی جگہ تے جانا وا؟ کسے کھلی جگہ تے لے چل۔ بلی چھڈن جانا تسیں؟ اوہ کی ہویا؟ بلی۔ کیہڑی کھلی جگہ تے جانا؟ گھما کے انار چلاؤنا اوتھے جا کے؟ تے تیرا فٹبال دا میچ آ، توں ایڈا میراڈونا، تینوں کھلی جگہ تے لے جا۔ بھائی، کوئی ناں دسی دا وا بھئی کیہڑی جگہ تے جانا۔ کھلی جگہ۔ دیکھ لو، ایہنوں پتا میراڈونا ہے نا، کہ ایہہ نالج کنی آ گوگے نوں۔ ایویں نہ جانیو، گوگے نوں ساری نالج آ، پڑھیا لکھیا انسان آ گوگا۔ سو اک واری ساڈے دوست نے کمنٹ کیتا سی کہ ایہہ اک اپنے ایگریکلچر چ مطلب کہ افسر رہ چکے نیں۔ سو باقی تسیں دسیو، سانوں ایڈی نہیں پتا وی افسر رہے نیں، کی حساب کتاب۔ باقی ایہہ تسیں کمنٹاں دسیا کرو ساری گل بات۔ نہیں گیا توں؟ اوہ کھلی جگہ توں مراد کوئی سٹاپ ہوندا وا، دسو بھئی کتھے جانا، کیہڑی کھلی جگہ تے جانا؟ کھلی جگہ سٹاپ دا ناں نہیں ہوندا، ویسے ہی کھلی جگہ ہوندی ہے۔ بندہ نہیں کہندا کتے کھلی جگہ تے چلنا یار۔ تیرا محلے چ ساہ گھٹدا وا، تینوں کھلی جگہ تے لے جاں؟ یار توں بحث کر رہیا، توں اپنے پیسے لے، توں لے چل کھلی جگہ تے۔ اوہ کھلی جگہ تے صدقہ سٹنا توں؟ اوہ سٹنا کاہدے لئی؟ میں اوہ تینوں نہیں دے سکدا، میں ویسے کہہ رہیا کھلی جگہ تے چلنے آں۔ یار، کھلی جگہ تے کی مثلاً تینوں کیہڑا کم پے گیا کھلی جگہ تے؟ کھوتا کوڈی کھیلنی آ توں کھلی جگہ تے جا کے؟ یار، اک تاں تسیں رکشے والے نا بحث بہت کردے او۔ اوہ بحث دی نہیں گل بھا جی، اصول دی گل ایہہ آ بھئی جیہڑا گاہک آؤندا نا، ہاں۔ سواری آؤندی، اوہ کہندا جی میں ہربنس پورے جانا، میں دروگے والے جانا، ہاں۔ میں سلی ٹاؤن جانا۔ آہو۔ ایہہ کھلی جگہ والا۔ گوگے دے کہن دا مطلب کوئی نہ کوئی شہر دا ناں، پنڈ دا ناں، کوئی چونک دا ناں دسو۔ تے ایویں گوگے نال مخول زیادہ نہ کرو تسیں، جیہڑی مین گل۔ نہیں، علاقہ کوئی نواں ہی ایجاد کر لیا توں۔ یار، ایہہ تے ہر سواری آؤندی آ، پر بندے نوں سارا کم، کنی دیر ہو گئی لاہور چ رکشہ چلاؤندیاں تینوں؟ کیوں جی، سی وی بناؤنی میری تسیں؟ نہیں، تینوں کھلی جگہ دی نہیں پتا۔ او اللہ دیا بندیا، توں کھلی جگہ تے ہوائی فائرنگ کرنی جا کے؟ ناں دس بھا، سٹاپ کیہڑا ناں وا بھئی اوتھے تینوں میں لے جاواں۔ کھلی جگہ ہی دسی سی اوہناں نے، کہیا جی کھلی جگہ تے آ جاؤ۔ کھلی جگہ تے آ جاؤ۔ آہو۔ کی گل، قتل ہونا تیرا اوتھے کھلی جگہ تے؟ کنے پیسے لو گے؟ او یار، میں کداں پیسے لے لاں کھلی جگہ تے؟ اوہ کھلی جگہ ہن۔ او یار، مل لینی اے توں، توں کرایہ لینا اپنا۔ جدوں مینوں ایہہ ہی نہیں پتا بھئی کھلی جگہ ہے کیہڑی جگہ تے، میں تینوں کی پیسیاں دا دس دواں؟ یار، توں کدی نہیں گیا کھلی جگہ تے؟ نہیں، کی آ کھلی جگہ، کیہڑا علاقہ وا؟ توں ایتھوں سدھا ہی چلنا تے کسے نوں اگوں پچھ لینا کہ بھا جی کھلی جگہ تے جانا۔ ہاں، ادھر بھا۔ کی؟ تے توں سارا لاہور پھرا دے مینوں تے اوہ کھلی جگہ آوے ہی نہ۔ ایویں نہ کھلی جگہ آوے، لاہوروں باہر کھلی جگہ ہی آ ساری۔ پچھلے پاسے موٹر سائیکل روک کے بندہ دیکھ رہیا آ، مطلب گوگا اینا فیمس ہو گیا، لوکی اوہنوں ویکھدے پچھے کھڑ کھڑ کے، ویڈیو چلدی جی۔ لاہوروں باہر تے فیصل آباد وی آ جاندا، شیخوپورے وی آ جاندا۔ شاہی قلعے لے چل، شاہی قلعے دے اندر چھڈ کے آ مینوں۔ ہیں؟ ہاں۔ تے رکشہ باہر نہیں کھلون دیندے تے میں رکشہ اندر کداں لے جانا شاہی قلعے دے؟ توں کہیں مغلاں دا مہمان آں۔ توں کھلو جا، ایڈا اورنگزیب، مغلاں دا مہمان آ توں۔ کیوں؟ کیوں؟ اندر ہاتھی چلے جاندے آ، ایہناں نال کوئی چلا جاندا تے تیرا رکشہ نہیں اندر جاندا؟ اوہ اودوں دور سی بھائی ہاتھیاں دا، جیہڑے چلے جاندے سی۔ ہن تے اوہ ٹکٹ توں بغیر بندہ نہیں جان دیندے تے توں کہندا رکشہ لے جا۔ میرے کول کارڈ آ اکبر بادشاہ دا، تینوں کوئی نہیں روکدا، توں چل۔ کیہڑا تینوں اکبر بادشاہ دا ایڈا قسطاں والا تیرا اکبر بادشاہ آ گیا ہن؟ اوتھے تینوں شاہی شاہی ناشتہ کراواں گا نالے۔ بھا جی، باہر تہانوں لاہ داں گے شاہی قلعے دے۔ نہیں، باہر نہیں ویرے، فیر رکشے والیاں دا ایہی ہوندا جی، میں اگے نہیں جانا، اگے پانی آ، باہر لاہ دیاں گے، گلی تنگ آ۔ اوہ تاں کھلی جگہ اندر ساری۔ کھلی تے جگہ ہے وا، لیکن اندر بھا جی آرڈر نہیں گا جان دا۔ کیوں نہیں آرڈر؟ میں نہیں تیرے نال؟ اوہ توں کی آ مثلاً بھئی تے توں نال آ میرے؟ توں کی آ؟ ہیں؟ توں کی آ؟ نہیں، بھئی توں چل تے سہی یار، سویرے سویرے تینوں کم لبھن ڈیا، بھئی توں اپنا کرایہ لے۔ تینوں جتھے کہیے توں چل۔ بھئی توں وزیر اعلیٰ دا ایڈوائزر آ نا، تینوں کسے نے نہیں پچھنا بھئی کدھر رکشہ لے کے چلنا۔ تے رکشے چوں باہر تے آ، مطلب دوڑ چلا رکشہ تیرا۔ اوہ نہیں، نہیں، باہر نہیں، تسیں گل جیہڑی کرنی گجیا نہیں تیرے نال؟ گجیا کتا وا، رکشہ وا۔ تے تھلے تے آ، ایتھے کھلو کے گل کری دی ہوندی بندیاں وانگوں۔ کھلو کے گل بندیاں وانگوں میں کر رہیا واں، تسیں دسو سٹاپ کیہڑے تے جانا وا؟ نہیں، نہیں، کھلی جگہ دا وی نہیں تینوں پتہ ہیگا۔ جے تینوں میں کہیا کھلی جگہ جانا، توں سارا دن، کنے سال ہو گئے رکشہ چلاؤندیاں تینوں؟ مینوں 15 سال ہو گئے۔ تے چل کھلی جگہ کنا لگ کیہڑی کھلی جگہ تے لے جاں تینوں؟ کیوں؟ کتھے میں محلہ ڈھوا داں تیرے واسطے، کھلی جگہ بنا داں؟ بلڈوزر پھروا داں کسے بستی تے؟ کھلی جگہ ہے ہی کوئی نہیں۔ یار بھا جی، سٹاپ ہوندا، تسیں پڑھے لکھے لگدے او پٹ توں، تے اوداں گلاں تسیں واہیات ہی کر رہے او۔ یار بندے نہیں کہندے یار، اوتھے چار بندے اکٹھے ہوئے آ، کہندے یار ایدھروں نکلو، اوتھے کھلی جگہ تے چلنے آں، توں وی اوتھے چل۔ اوہ ایداں نہیں ہوندا۔ تسیں ناں دسو بھئی آ ایتھوں ہن اسیں ایں نوں جانا وا۔ آہو۔ پورا لاہور آ، اوہناں کالونیاں دے نام آ، سیٹلائٹ ٹاؤن آ، پیراگون آ، کیہڑے کیہڑے پاسے لے جاں تینوں کھلی جگہ؟ ہن مینوں اللہ جانے میں تے۔ یار تینوں کھلی جگہ دا ہی نہیں پتہ ہیگا، توں کتھے رکشہ چلاؤنا؟ مینوں ایہہ نہیں سمجھ لگدی۔ کنے بچے تیرے؟ شادی ہوئی تیری؟ ہاں جی، شادی ہوئی آ۔ نیب لا لینے، اوہ ہوندا نہیں اج کل، اوہ موبائل دے اتے لا لئی دا، لوکیشن لا دینا، گوگل چ کر کھلی جگہ آ لگ جائے گا۔ اوہ کھلی جگہ بھا، فیصل آباد وی کھلی جگہ ہیگی آ، ٹوبے وی کھلی جگہ ہیگی۔ میں تینوں کیہڑی کھلی جگہ تے لے جاں؟ ایتھے لاگے کتے نہیں ہیگی؟ ایداں تھوڑا بھائی پتہ لگدا وا، تسیں نہیں جانا لگدا کتے نا۔ او نہیں ویرے، سویرے سویرے بچیاں دی رزق کما اپنا، چل چلیے میرا بھرا۔ او ایداں کتھے لے جاں تینوں کھلی جگہ تے؟ یار، سنگھ پورا، ہربنس پورا، ہر جگہ تے توں جانا ہی ایں۔ آہو۔ تے تینوں کھلی جگہ دا نہیں پتہ؟ یار، ایہہ کیہڑی کالونی نویں پائی آ توں کھلی جگہ والی، مینوں دس نا۔ چل، اوتھے نہیں جانا، فیر پشاور چلدے آں۔ ہیں جی؟ پشاور۔ ایہہ کیہڑی کالونی اے نویں کوئی پشاور؟ یار، آہ تے پشاور ہیگا، اوتھوں آپاں کپڑا چکنا، واپس آ جانا۔ کیہڑا پشاور آ؟ 4 گھنٹے پشاور موڑ دے لگدے آ تے توں کہنا آ وا جیویں آ۔ او یار، دوویں بھرا گلاں کردے جاواں گے، توں اپنا پیسے لینے، اوتھوں ٹینکی فل کراؤندے۔ نہیں، آہ تے پشاور آ، آپاں 10 دی مونگ پھلی لینی آ، کھاندے آں آپاں نوں پشاور آ جانا۔ تے نہ توں کھلی جگہ تے جا رہیا، نہ توں شاہی قلعے جا رہیا، نہ توں پشاور جا رہیا۔ نہیں بھائی، ایڈی دور دی سواری نہیں اسیں لیندے، نالے اوہ پیسے بہت۔ یار، توں پیدل جانا، رکشے نے جانا وا، وچ دوویں بھرا بیٹھے، گانے گونے ہیگے وچ، لا لئی ٹیپ۔ ٹیپ ہیگی آ۔ ہاں، تے اوہ لا لئی، اک دو گانیاں چ آپاں پہنچ جانا اوتھے۔ اوہ اک دو گانیاں چ کتھے کتھے ایڈا پشاور آ جانا۔ کیوں؟ اوہ پوری یو ایس بی لگدی آ۔ پوری یو ایس پی لگدی۔ پہلا سٹاپ اپنا بھیرے کرنا، اوتھوں چاہ چی پینی دوواں بھراواں نے۔ شوق نال کی کھانا توں؟ پانی دیاں بوتلاں وچ رکھ لینے آں، گلاں باتاں۔ چل چھڈ کے آ جی، چل توں آئیں نا۔ اوہ تے چھڈ کے میں جاؤں گا تے آؤں گا۔ کیوں؟ تینوں غائبانہ چھڈ آؤنا میں؟ جدوں میں کہیا ایڈی دور میں جانا ہی نہیں۔ کیوں نہیں جانا توں یار؟ بھائی، ایتھے لوکل سواری ہوندی آ۔ نہیں، توں پیسے لے اپنے، روٹی کماؤنی بچیاں لئی۔ بھائی، ایڈی سواری نا، رکشہ ایس کیپیسٹی دا نہیں ہوندا۔ لے۔ بھئی اسیں ایڈی ایڈی دور جائیے۔ چل، ادھے راہ توں چلا لئیں، ادھے میں چلا لاں۔ او توں کیوں چلا لیں ادھے راہ؟ کیوں؟ میں جدوں جانا ہی نہیں پشاور۔ اوتھے باڑہ مارکیٹ آ، فیر کپڑا چکنا وا آپاں۔ موٹروے اتردیاں نال ہی تے ہیگا وا۔ بھائی، موٹروے تے تے رکشہ چڑھن ہی نہیں دیندے۔ او بھائی، کتا نہیں چڑھن دیندے، رکشے والا تے چڑھ جاندا۔ ہیلو، اودھر نہیں جان دیندے ویرے، سروس روڈ تھانی جانا وا تے نالے گڈی یار، توں 120 توں اتے نہ نا جائیں، نا چلان ہوئے گا۔ بھائی، کتھوں گیس رستے چ مک گئی، گیس کتھوں بھرانی آ مڑ کے؟ او یار۔ کتے جنگل دے وچ گیس مک گئی فیر؟ یار، پٹرول نہیں چلدا؟ پٹرول تے راہ چ کنے آؤندے آ، سروس سٹیشن بنے نیں۔ اوہ ایداں نہیں بھائی۔ اوہ کی لکھیا ہوندا؟ قیامو طعام۔ آہو، قیامو طعام تے گیس تھوڑا ہوندی اوہناں کول، تے برگر ہوندے آ، شوارمے ہوندے آ۔ او نہیں، اوہدے نال سروس وی ہے نا، اوتھے مل جاندی ہر چیز۔ چل میرا بھرا۔ نہیں بھائی، ایڈی دور نہیں جانا ہیگا۔ یار، کی ہویا؟ توں رکشہ تھک جاندا تیرا، کیوں نہیں جانا توں؟ بھائی، لوکل لوکل سفر کردے آں لاہور دے وچ وچ۔ ایتھے سانوں دسو کیہڑی جگہ تے جانا۔ میں تینوں لاہ آؤنا واں، نیازی اڈے لاہ آؤنا واں۔ نہیں، توں پشور لاہ آ۔ ہیں؟ آہو۔ جے تینوں کوئی ٹائم the مسئلہ نا، تاں توں مینوں اوتھے لاہ کے تے واپس آ جائیں۔ کوئی ایڈا یار، میرے کول کیہڑا جیٹ طیارہ وا بئی تینوں میں سپیس تے چھڈ آؤنا میں ایداں۔ یار، سارے جاندے آ۔ پشور کیہڑا اللہ ماوے ساڈے پاکستان دا ایڈا ودھیا شہر آ، KPK۔ آہو۔ آہو، تے چل میرا بھرا، چل بہہ وچ۔ بھائی، ہیلو، ایداں نہیں جانا۔ توں کوئی نا رکشہ ہور دیکھ لے۔ تینوں ہر گلی محلے دا پتہ وا، کتے گھر وی بہہ جا ٹک کے۔ جنی توں بحث کر رہیا، ہن نوں ادھے راہ آپاں پہنچ جانے۔ چل، بسم اللہ کر۔ نہیں او بھا، بسم اللہ۔ ہاں۔ روٹی کھان لگا میں، بسم اللہ کر لاں؟ چل، آہ شیشے چ وال تے صحیح کر۔ او کر لاں گا میں وال صحیح۔ ہیلمٹ پا لئیں توں۔ کی گل؟ موٹر وے تے جے تینوں ڈر آ تاں ہیلمٹ پا لئیں۔ او ہیلمٹ تے پا لاں گا تے رکشہ کداں لکونا وا؟ منہ تے لکو لوں گا۔ او رکشہ چوری دا یار نہیں چڑھن دینا اوہناں نے۔ تیرا اپنا رکشہ وا۔ بھائی، تسیں کوئی اوتھوں کوئی ویگن ووگن کرا لو۔ چل توں فیر ایہہ کر، مینوں اوتھوں نا پشور دا رکشہ کرا دے جے توں نہیں جانا، تیرے واقف ہی آ کہ نہیں۔ او پشاور بھائی کسے رکشے والے نے وی نہیں جانا۔ او یار، کیوں نہیں جانا؟ بئی رکشے والیاں دی دشمنی آ پشاور؟ یا اوتھے کی آ تہاڈی کوئی لگدی، یا اوتھوں لیلا چکیا، توں اودھر نہیں جانا؟ توں چل یار، اپنی روٹی کما سویرے سویرے بچیاں لئی۔ روٹی میں ایڈی کٹھی کما کے کتھے چلے جاواں؟ وی کہو پشاور آ، راہ چ کوئی انجن دا مسئلہ ہو جاندا وا۔ مسئلہ۔ نہیں۔ ہاں۔ توں نال آ، توں کی مثلاً لاہور چ بڑا مشہور آ، توں شیخ بابری آ بئی تیرا بہت لوکاں نوں پتہ وا؟ یار، اوداں تسیں رکشہ اینا دڑاؤندے ہو تے ایدھر نہیں جانا۔ نہیں، نہیں، دڑاؤن دی نہیں گل۔ ہاں۔ بھائی، لوکل دسو تسیں کتھے جانا وا، اوتھے میں تہانوں لے جاواں۔ کھلی جگہ تے چل فیر، چل اوتھے چل کے گل کر۔ یار، کھلی، خدا دا ناں، میں اٹ سر چ مار لینی آ۔ اوہ کیہڑا سٹاپ دا ناں وا؟ کھلی جگہ کیہڑا نواں چھت تا توں؟ چل میرا بھرا، تیری مہربانی۔ چل شاہی قلعے چھڈ آ اندر۔ ہیں؟ شاہی قلعے دے اندر۔ اندر نہیں جانا، باہر لاہواں گا۔ باہر کاہدے لئی لاہے گا توں؟ تے اندر کاہدے لئی جاواں گا میں؟ یار توں، تیری ماں، میں مغلاں دا مہمان آں، تینوں کچھ نہیں کہندا۔ اوہ مغل مر مر گئے، توں مر کے جانا اوہناں کولوں مہمان۔ تے فوت ہو گئے، پتہ نہیں کنے سو سال ہو گئے مغلاں نوں۔ او کوئی نہیں، تینوں مغلاں چوں برچھی کوئی ماردا، توں کیہڑا، اللہ معافی دیوے، کوئی اوہناں نال زیادتی کیتی اے۔ توں چل تے سہی۔ 500 روپیہ ہوئے گا۔ لے لئیں۔ ہیں جی؟ اندر لاہ کے آؤنا۔ یار، اندر کیہڑا رکشہ جاندا ای اندر بھاجی؟ رکشہ نہیں جان دیندے۔ یار، اندر نہیں، جتھے شیش محل بنیا، اوتھے لاہ دئیں مینوں۔ شیش محل، تیرا فوٹو شوٹ آ اوتھے شیش محل چ؟ ہیں؟ چل میرا بھرا، میں بہنا وچ۔ چل، بسم اللہ۔ بہنا، اوتھے بہہ جا باہر کتے۔ ایتھے بھونجے بہہ جا۔ پیسے تے مکا لا۔ رکشہ گلا، توں بہن ہی نہیں دے رہیا یار، اندر تے بہن دے۔ بھائی، روپیہ 500 لگنا تے باہر لاہنا تہانوں۔ توں 600 لئیں، اندر لاہ دئیں۔ اندر نہیں لاہنا۔ اندر او میں چالان کرا لاں، 500-600 روپیہ روز دا کماؤنا وا، 1500 دا چالان کردے اگلے۔ کون کردا چالان؟ کون کردا اوہ؟ اوہ مغل کردے آ۔ کیہڑے مغل وارڈن چلا تے آ توں؟ میں کتے وی نہیں، نہ شاہی محلے جانا، نہ پشاور جانا۔ توں گھر جانا؟ آہو، گھر جانا میں۔ تے روٹی نہیں کماؤنی؟ نہیں، تیرے کول نہیں کماؤنی روٹی۔ اللہ آپے کوئی ہور سواری دے دے گا۔ چل فیر، اوہ اگے ہوٹل ہیگا، اوتھے بہنے دوویں بھرا، چاہ پینے آں، نالے دکھ سکھ پھولنے آں۔ او کیہڑے دکھ سکھ آ گئے تیرے نال پھولن والے میرے؟ نالے توں کہنا نہیں جانا میں اج۔ نہیں، تیرے نال کاہدا میں چاہ پی کے تے دکھ سکھ پھولاں؟ بھین بھرا میرے ہے نہیں گے؟ رکشہ اپنا یا کسے دا؟ ہاں جی، تاریخ تے آ بھائی، اوہ میں روزانہ تاریخ دینی ہوندی آ 500۔ تاریخ تے کی کوئی کچہریاں جانا؟ کیس ہویا رکشے تے، تاریخ تے کدھر جانا؟ او بھائی، تاریخ دا مطلب آ مالک نوں نا 500 روپیہ دینا ہوندا وا رات۔ ڈیلی؟ ڈیلی۔ اوہی میں کہنا، 1000 میرے کول ہے، 500 جیب چ پا، 500 اوہنوں دے، چل۔ تے کتھے جانا؟ ہیں؟ کتھے جانا 500 لے کے؟ کھلی جگہ تے۔ گوگا وچارا شروع دا ایہی سوچی جاندا کہ کھلی جگہ میں کیہڑی لے جاواں ایہنوں، کہ جا کے ایہنے خورے ایتھے کی بھنگڑا پاؤنا، کی کرنا ہے، ہے نا۔ تے ایہناں دی جگلبندی بہت ودھیا ہوندی، ہر ویڈیو چ تسیں دیکھ ہی رہے آ۔ سو بہت سارا پیار دے رہے ساڈی ویڈیو نوں، تے کمنٹاں دسیا کرو تہانوں ویڈیو کداں لگ رہیاں نیں ساریاں۔ تے اج دی جیہڑی ویڈیو سیگی، ایہدے چ گوگے نے مطلب البیلے نوں کھلی جگہ نہیں دکھائی، ویکھ لو، نہ پشاور لے گیا تے نہ ہی اوہنوں شیش محل اوتھے نہیں جان دتا جیہڑا مغلاں دا سیگا۔ تے ایہناں دی جگلبندی ہمیشہ دی طرح بہت ودھیا سی اس ویڈیو وچ وی۔ جیہڑے دوست اج پہلی وار ساڈے چینل تے آئے نیں، چینل سبسکرائب ضرور کر لیو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہی ہے، تے ہور کس ویڈیو تے ری ایکشن ویڈیو لے کے آئیے، ایہہ وی ضرور تسیں کمنٹاں چ دسنا آ۔ تے لو دوستو، اج لئی اینا ہی، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔